تینوں رب دیاں جنیاں عطاواں نے پچھے ماں پیو دیاں دعاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے پچھے ماں پیو دیاں دعاواں نے در در تے تور جانا سی تیرے جرمہ سامنے آنا سی در در تے تور جانا سی تیرے جرمہ سامنے آنا سی تیرے سر تجھ ٹلیاں بلاواں نے پچھے ماں پیو دیاں دعاواں نے پچھے ماں پیو دیاں دعاواں نے اج بن گیا بڑا خطیب میاں جج افسر شیخ الحدیث میاں اج بن گیا بڑا خطیب میاں جج افسر شیخ الحدیث میاں بندے بن گن تیرے فین بڑے پچھے ماں پیو دیاں دعاواں نے تے ماں باپ دا بڑائی قد فائن خی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ایکون آیا جندے آیا باہر مسکرا پیاں ایکون آیا جندے آیا باہر مسکرا پیاں کھلے نے پھول تے کلیاں ہزار مسکرا پیاں جنا راواں تو لگ گئی سواری پیر مدنی دی جنا راواں تو لگ گئی سواری پیر مدنی دی اور آواں بن گیاں جنت فضاواں مسکرا پیاں اور آواں بن گیاں جنت فضاواں مسکرا پیاں
بڑی سی کمزور ڈاچی سواری پیر مدنی دی بڑی سی کمزور ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے جدوں پھڑیاں مہارا مسکرا پیاں اے کون آیا جندے آیا باہر مسکرا پیاں کھلے نے پھل تے کلیاں ہزار مسکرا پیاں تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جڑا خالق ہے مالک ہے ساری کائنات دا داتا دستغیر حاجت روا مشکل کشا ایک الہ کروڑوں درود و سلام آمینہ دلال احمد مصطفیٰ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات وقدس واسطے حضرات میرے پیغمبر آمینہ دلال احمد مصطفیٰ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی امت دی بڑی ہی بہترین اصلاح فرمائی میرے پیغمبر آمینہ دلال احمد مصطفیٰ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے امت دی ہر ایک اصلاح تے ہر ایک گالتے میرے پیغمبر علیہ السلام نے قرآن حدیث نو لاگو فرما دیتا کہ جدو مسلمانہ دے اندر تنگی مصیبت آ جائے تو میرے پیغمبر علیہ السلام نے اندہ طریقہ تے سلوشن مسلمانہ دے اندر لاگو فرما دیتا اے پیغمبر ایسا پیغمبر ہے جس پیغمبر دے آن دینال اللہ تعالیٰ نے اس دنیا نو دوبارہ ایک بار روشن فرما دیتا جدو کہ پہلے دور دے اندر بھائی دا دشمن ہویا کردا ماں دی بیٹا عزت نہیں کردا کوئی کسے دا لحاظ نہیں کردا تے میرے پیغمبر آمینہ دلال اہل السلام آئے تے اللہ تبارک و تعالیٰ نے انہو نقشہ ہی بدل دیتا دنیا دا ایک دوسرے دے اندر پیار محبت والا بنا دیتا آج انشاءاللہ تسا احباب دے سامنے جس موضوع تے گفتگو کرانگا اوہ الدعاہو هو العبادہ اسی اپنیاں مشغولات دے اندر انہیں مصروف ہو گئے کہ سانو اللہ تعالیٰ کو منگن دا والی پو لگے کہ اللہ کو منگنا کیوے ہے آج انشاءاللہ اپنے مختصر وقت دے اندر تسا احباب دے سامنے بیان کرانگا کہ اللہ کو منگنا کیوے ہے دعائے میرے سمیت تسا احباب نو اللہ سن سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تسا دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ تے قرآن نازل ہویا ہے اللہ تعالیٰ فرماندے نے فرمایا وَإِذَا سَأَلَقَ عِبَادِ أَنِّي اور لوگوں سنو قرآن اللہ دے دل دندر ٹھنڈ پہ جایا کر دیئے نا میرے پیغمبر فرماندے نے فرمایا وَإِذَا سَأَلَقَ عِبَادِ أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اجیب دعوت الداع اذا دعانی فلیستجیب لی ولیؤمنوا بی لعلہم یرشدون
میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن میرے پیغمبر فرماتے نے فرمایا او لوگو سنو مصیبتاں دے اندر گرے ہوئے پریشان حال دے سنو نا اللہ تعالیٰ نے اعلان کر کے لوگاں دے اندر وضاحت فرما دیتی ہے اے میرے پیارے نبی میرے سونے محبوب جی لوگاں دے اندر اعلان کر کے دس دیو نا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ او محبوب سونے سارے لوگاں نو دس دینا اللہ کی دسنا کی آڈر ہے اللہ فرماندے نے فرمایا لوگاں نو بتلا دیو نا پریشان اللہ نو دس دیو نا جدوں میں نو بلاندے نے میں انہاں دی پکار نو سننا ویاں تے انہاں دی صداواں دا جواب بھی دینا او لوگو جڑے آندے نے ساڑیاں دعاواں قبول نہیں ہوندیاں ساڑیاں مصیبتاں دور نہیں ہوندیاں آویرا آج طالب علم تواڈی صلاح کر کے جاوے گا پیغمبر دی حدیث سنا کے جاوے گا او لوگو میرے پیغمبر آمینہ دلال علیہ السلام فرماندے نے فرمایا اللہ تیری پکار نو سنتا بھی ہے تے اللہ جواب بھی دیندہ ہے نا آؤ نہ توجہ کر دے جانا جنہیں سمجھ آئی تا میں سمجھاندہ جاوا میرے پیغمبر علیہ السلام دا زمانہ تے میرے پیغمبر مدینہ دندہ تشریف فرمانے میرے پیغمبر امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نا دے حجرے دے اندر ارمان کر رہے نے دروازے تے دستخط ہوئیے امی عائشہ چل دیاں دروازے دے کول جا کے پوچھ دیاں نے کون ہے فرمایا عائشہ میں کھولائی واللہ دے نبی علیہ السلام دلال ملاقات کرنی ہے امی عائشہ فرما دیاں نے فرمایا کھولا اللہ دے نبی ترمان کر رہے نے سو رہے نے تے میں عائشہ گوارا نہیں کر دی کہ اللہ دے نبی نو بیدار کر دیوا حلے گفتگو ہو رہی ہے سیدنا خولا فرما دیا نے فرمایا عائشہ میں بڑی مصیبت کے اندر میں بڑی پریشان اللہ دے نبی علیہ السلام دے نال ملاقات کرنی چاہنی گفتگو ہو ہی رہی ہے لے تے میرے پیغمبر دے کنہ دے اندر آواز گئی ہے تے میرے پیغمبر چل دے آگے نے فرمایا عائشہ کی گل لے تے سیدنا خولا رضی اللہ تعالیٰ نزدیک آئیا نے فرمایا اللہ دے نبی جی میرے خامد نے مینوں میری ماں دی منند کہہ چھوڑے دا اللہ دے نبی جی میں بڑی پریشان ہوا اللہ دے نبی جی میرے متعلق دسو نا کی کریا جاوے میرے لوگوں میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا خولا علیہ اس متعلق اللہ دا کوئی آرڈر تے پیغام نہیں آیا نا تے سیدنا خولا رضی اللہ تعالیٰ نا بڑیاں پریشان نے فرمان دیا نے اللہ دے نبی جی اگر میں بچے اپنے نال رکھنیاں تے بکھے تے پیاسے مر جان گے اگر میں خامن دے کول چھوڑنیاں اللہ دے نبی جی دی پرورش نہیں صحیح کر پاوے گا تے میرے پیغمبر علیہ السلام فرمان دے نے خولا حالے اللہ دا کوئی پیغام اس متعلق نہیں آیا خولا جدو اللہ دا ڈرائے گا تے میں تینوں داس دیواں گا تے سیدنا میرے پیغمبر چل دے میں ممبر دے اندر چل دے اپنے حجرے دے اندر چلے گئے نے اے تو سیدنا خولا بڑی پریشان حال نے مسلح اٹھا دیا نے تے امی عائشہ بیان فرما دیا نے فرمایا انج کر کے خولا نے مسلح اٹھایا وضو بنایا وضو کرن تو بعد مسلح تے بیٹھ گئیاں نے تے گڑ گڑانا شروع کر دیتا صداواں ایک اعلان پکارنا شروع کر دیتا اللہ تیرے علاوہ کوئی الہ نہیں ہے نا اللہ تیرے علاوہ کوئی مشکل کشا نہیں ہے امی عائشہ بیان فرما دیا نے فرمایا میں خولا دے بڑے نزدیک کھڑیاں نا خولا رو کے عرضاں کیتی جا رہی ہے نا انج کر کے تھوڑی دیر بعد آمینہ دلال علیہ السلام بیداروں کے آگے نے فرماندے نے خولا بس کر جا اللہ نے تیری روندی
آندی زمین تے اکاں نو دیکھ کے اللہ آسمان تے اونے وحی نازل کر دیتی ہے کھولا اللہ نو تیرا رونا پسند نہ آیا کہ اللہ نے تیرے مسئلے دا حال نکال چھوڑے نہ کھولا بس کر جا کھولا بس کر جانا تے میرے پیغمبر علیہ السلام آئے نے مسئلہ بتلایا او لوگو میرے پیغمبر تی بیوی امی عائشہ بیان فرما دیا نے فرمایا میں اللہ دے نبی انی نزدیک سیدنا کھولا دے کھڑی سی میں نویتا پتہ لگیا کھولا روئی جا رہی ہے گڑ گڑائی جا رہی ہے اللہ کو منگی جا رہی ہے لیکن میں نے قریب ہون دے باوجود نہیں سن سکی کھولا اللہ نو کہہ کی رہی ہے نا اللہ نہ گلہ کی کیتی جا رہی ہے او خالق واللہ علی کل شیء قدیر نا جڑا آسمانت بے کے کھولا دی پکارا سن دے جواب دین دے آؤ نہ پریشان حال دے رہن والے ہو او لوگو جڑا کہن دے میری پریشانیاں دور نہیں ہو دیا میری دعاواں قبول نہیں ہو دیا آپ پیغمبر دا طریقہ اپناتے اپنی دعاواں نو قبول منظور بنانا آؤ نہ توجہ کر دے جانے اور واقعہ سناندہ جاوا میرے پیغمبر آمینہ دلال احمد مصطفیٰ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرماندے نے فرمایا بندہ پریشان حال جدو اللہ دے دربار تے آیا کر دینا اللہ دی پکار نو سندہ بھی تے جواب بھی دین دے میرے پیغمبر نے بڑا ہی احسن طریقہ بتلا چھوڑے ہے نا او لوگو او میرے صحابہ کرام سنونا جدو تو صحاباب دے اندر کسے نو کوئی پریشانی آئے نا اے رجوع اللہ کرنا ہے مسجد وال رجوع کر لینا ہے نا چل دیا مسجد دے اندر آ جا نا اچھی طرح وضو کرنے وضو کرن تو بعد میرے پیغمبر فرما دے رہے فرمایا جڑا بندہ 2 رکعتاں پڑھ دے 2 رکعتاں پڑھن تو بعد ہاتھ اٹھا کے اللہ کو دعا کر دے گڑ گڑا کے اللہ سونیا بڑیاں پریشانیاں دے اندر گر گیا اللہ مالکا اللہ سونیا تیرے علاوہ کوئی الہ نہیں ہے اللہ تیرے علاوہ کوئی مشکل کشا نہیں ہے نا او غلامہ بھی لپڑی تپڑی زندگی اللہ دے دربار کے اندر لے کر آتا سینا او لوگو 60 سال ہو گئی زندگی عمرہ گزر گئیاں نے لیکن سانو رب دا ترلا نہیں مارنا آیا سانو ایم پی اے بڑے بڑے لوگاں دے ترلے تا مارنے آئے نے او یارا سانو رب نو نہیں منانا آیا چٹیاں داڑیاں ہو گئیاں نے او لوگو زندگی بسر کر چھوڑی تے تینو رب دا ترلا نہیں مارنا آیا او لوگو آؤ اللہ دے دربار تے آؤ جاؤ نا اللہ فرماتے نے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اللہ فرماتے نے فرمایا میں تیرے شاہ رگ تمہیں قریب آنا آتا سینا او لوگو کی کفیت ہویا کر دیئے اللہ دے سامنے بندات بن کے انج کر کے نیمیاں نظرہ پا کے کھڑا ہوندہ ہے نا او لوگو غلام بن کے اللہ دے دربار دے اندر کھڑا ہوندہ ہے نا تے صدا کی لگاندہ ہے اللہ اکبر اللہ تو کائنات تو وڈائے نا اللہ تیرے ورگی کسے دی کوئی ذات نہیں ہے نا تے بڑیاں سونیاں تسبیحاں کردہ ہے سبحانک اللہم و بحمدی وتا سبحانک اللہم و بحمدی کا وتبارک اسمو کا تسبیحاں کردہ ہے اللہم باعد بینی پڑھ دے سورۃ فاتحہ پڑھ دے درود ابراہیم پڑھ دے اللہم انی اعوذ بک من عذاب القبر اللہ دے عذابہ تو بڑیاں پناہ طلب کر دے سلام پھیر دے تنج کر کے غلامانہ سیدنا اللہ دے دربار دے اندر ہاتھ اٹھان دے اللہ فرمانتے نے بندیا ہاتھ اٹھانا تیرا کم میں
تیرے گناہاں نو صاف کرنا میں رب دا کام ہے نا آتا سی اللہ دے دربار دے اندر آتا سی نا آؤ میرے پیغمبر علیہ السلام دی دوسری حدیث بیان کردہ جاوا میرے پیغمبر علیہ السلام دا دورے نا میرے پیغمبر علیہ السلام دا زمانہ میرے پیغمبر مدینہ دے اندر تشریف فرمانے تے میرے پیغمبر علیہ السلام می عائشہ بیان فرما دیا نے فرمایا اللہ دے نبی علیہ السلام دے ایک بڑی خادمہ مسجد نبی دے بارے بیان فرما دیا نے فرمایا ایک کالج رنگ دی بڑی ہے نا مسجد نبی دی بھی بڑی صفائی کر دی تے اللہ قلیلہ کے میرے پیغمبر دے بیویاں دے گھران دے اندر بھی آکے صفائی کر دیا کر دی امی عائشہ صدیقہ بیان فرما دیا نے فرمایا او جدوں بھی میرے گھر دے اندر آیا کرتی تنج کہندی ہائے سرخ موتیاں والا دن ہے نا جس دن مینوں میرے رب دی پہچان ہوئی ہے نا امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان فرما دیا نے جدوں بھی اماں ساڑے گھر دے اندر آئی کر دی نا لفاظ درایا کر دیئے نا ہائے او سرخ موتیاں والا دن ہے نا جس دن مینوں میرے اللہ دی پہچان ہوئی ہے نا ایک دن امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے فرمایا اماں ٹھہر جانا جدو بھی میرے گھر دن آنی ہے تلفات درانی ہے کی گل ہے کی ماجرہ ہے نا اماں بیان فرما دیا نے او لوگوں سنو توجہ فرمانا اماں بیان فرما دیا نے اماں نے میں نو کہہ دیتا اماں عائشہ بیٹھ جاؤ نا میں دنوں سناؤں اپنا قصہ میں نو اللہ دی پہچان کیویں ہو گئی ہے نا اس سچے خالق دی پہچان کیویں ہوئی ہے نا میں اپنے گاؤں محلے دے اندر اپنے پینڈ دے اندر ایک نمبردار دے گھر دے اندر کام کریا کر دی سی میں ان دے کام کر کے ماں آدھا گزارا کریا کر دی کچھ برتن کپڑے دو دیا کر دی نا ایک دن جدو میں اپنا کام ختم کر کے گھر دی طرف روانہ ہون لگی نا تے اس نمبردار دی بیٹی چل دی میرے کول آ گئی ہے نا کہہ دی اماں اب میرا خوبصورت ہار پکڑنا میں نہا کے آ رہی ہوں تے تیرے کو ہار واپس لے لواں گی اماں عائشہ میں نمانی نے ہار پکڑیا تیار نو دیکھی جا رہی ہوں ہار بڑا سرخ موتیاں والا چمکدا ہار ہے نا اماں میں کر کے ہار نو پکڑ کے زمین تے رکھ دیتا ہے نا ہار نو دیکھی جا رہی ہوں سرخ موتی لگے نے اماں تیار پڑائی چمکیا جا رہا ہے نا میں ہار نو دیکھ دی پہیاں انی تیری گزری ہے آسمانہ والو ایک چیل آئیے نا ہار نو انج کر کے گوشت دا ٹکڑا سمجھ کے انج کر کے اٹھان دیئے تے آسمانہ والو لے کے چلی جان دیئے اماں میں نمانی دی جان تے بن گئی ہے نا تھوڑی دیر گزری ہے انج کر کے نمبردار دی بیٹی واپس آ گئی ہے نا نمبردار دی بیٹی کہندی اماں میرا ہار واپس کرنا اماں بیان فرمایا اماں میں نمانی بڑی گھبرا گئی تے میں کیا بیٹی تیرا ہار تا آسمان والی چیل لے کے چلی گئی ہے نا او لوگو او سنو توجہ فرما دے جانا تے اماں نمبردار دی بیٹی کہندی ہے اماں میرا ہار شرافت نہ واپس دے دینا تو جاننی ہے ہار دی قیمت بڑی زیادہ ہے نا اینو تو بیچ کے اپنا گزر بسر کرنا چاہنی ہے اماں میں بار بار نمبردار دی بیٹی نو کہاں میرے کوار نہیں ہے نا اج کر کے نمبردار نو اپنی بیٹی ان دی بیٹی نمبردار نو اپنے باپ نو بلا کے انج کر کے میدان دے اندر لے کر آ گئی ہے نا ابا جان میرا ہار واپس نہیں دین دیئے نا نمبردار کہنے لگا ماں ہار واپس دے دینے تا میں تیر نہ پڑائی بدترین سلوک کرا گا ماں میں بار بار کہنے لگی نمبردارہ میرے کو ہار نہیں ہے نا کئی سال میں تیرے گھر دے اندر کام کیتا ہے نا میں غریب مسکین ضرور آتی لیکن میں امانتاں دے اندر خیانتاں کرن والی نہیں آنا نمبردار دھمکیاں لگا رہے کہندا ہے اماں اگر تو ہار واپس نہیں دیتا میں میدان چرائے دے اندر جا کے تیرے کپڑے بدن تو علیحدہ کر دیواں گا انج کر کے انہوں نوجوانہ نواز دیتی ہے نا اماں میں نو طریق دے درون دے ایک میدان دے اندر لے کر چلے
چلے گئے نے اج کر کے پورے میدان نو جمع کر لیا سجا لیا پورے پنڈ والیاں نو نمبردار نے اکٹھا کر لیا تے نمبردار صدا لگا کے کہندا ماں ہار واپس کر دے نہیں تے تیرے میں تن تو کپڑے جدا کر دے ماں گا تیار سامنے آ جاوے گا اماں میں نمانی نے کل سنی ہے تے میرے پیرا تھلو زمین ہی نکل گئی ہے نا ایک عورت کو عزت ہویا کر دیئے عزت عورت نو بڑی پیاری ہویا کر دیئے نا اماں میں گبرا گئی نا اماں میں کدی کندے ترلے مارنیاں تے کدی کندے پیری پہنیا میں نمبردار کو چھڑا دیو نہ چھڑا دیو او لوگو اماں بیان فرمان دیا نے فرمایا جدو میں تھک گئی آر گئی نا میدان دے اندر کھڑیاں تے میرے ذہن تے اندر ایک گل آئیے نا ساڑھے پنڈ علاقے والیاں تے جدو کو مصیبت آن دیئے او اللہ نام کوئی ذات تے اس نو بلان دینے اللہ جیسی کوئی ہستی ہے نا انہوں صداواں لگا کے پکار دینے چھوٹیاں موٹیاں مصیبتاں تلات منا تجھا نو پکار دینے تے جدو اللہ نو پکار دینے پریشانیاں دور ہو جاندیاں نے اما میں صدا لگانی شروع کر دیتی ہے نا اللہ سونیا میں تینو پہچان نہیں دیتا نہیں اللہ میں تینو دیکھیا نہیں ہے نا اللہ میں پنڈ دے لوگاں دی زبان دے اندرو تیرا تذکرہ سنیا سی اللہ تو پریشان آل دیاں پریشانیاں دور کر دینا ہے اللہ میں نمانی بڑے پریشان آنا اللہ سونیا میرے درہ فرمانا امال میں گڑ کڑانی اللہ دی کر دی پیانا انتجاواں کیتی جا رہیاں تے تھوڑی دیر گزری ہے تے آسمانہ تو چیل واپس آئیے نا اردی اردی ہار نے میدان دے اندر ساٹھ دیتا ہے نا اما ہار میدان دے اندر آگے تو لوگ بڑے پریشان ہو گئے نے اما میں فیصلہ کر لیا اور نمبردار بھی معافیاں منگ دے ماں ساڑھے غلطی ہو گئی ہے نا اما میں فیصلہ کر دیتا آدھا قبیلہ تے پنڈ چھڑ کے منج کر کے میدان دی طرف سفر کرنا شروع کر دیتا چل دی اما میں ایک کافلے نو جا کے ملی آنا او کافلے کو چٹ منج کر کے انتظار کی تت نوجوان انج کر کے ایک بار نکلے نا چل دا انج کر کے انہیں دے موات دوتا ہے موات دون تو بعد انج کر کے ماں قبلے روک کھڑا ہو گئے تے صدا لگانتا فرمایا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد واللہ الہ الا اللہ اشہد واللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح الصلاۃ خیر من النوم الصلاة خیر من النوم اللہ اکبر لا الہ الا اللہ اما میں سمجھ گئی ہے کیڑے لوگ نے جس اللہ نے میں نمانی دی عزت بچائیے نا اللہ والے ہی لگ دے نا اما میں کافرے دنال کر کے شامل ہو گئیاں نا چل دے کافلے والے میں آمینہ دلال علیہ السلام دے کو لے کر آگے نے میں پیغمبر علیہ السلام دے قریب ہوئی نا میں پوری داستان اللہ دے نبی نو دسیے نا سونے محبوبہ میں نمانی نا انجن جوئیت میں اس خالق دی پہچان ہوئی ہے نا او لوگوں کچھ دن گزرے نے تے اماں او لوگوں میرے پیغمبر فرماتے نے فرمایا اماں ٹھہر جا ہوگا تو تیرا شہر تیرا محلہ تیری بستی تیرا شہر مدینہ ہوئے گا تیرا گھر مسجد نبی ہوئے گا تیرا گھر مسجد نبی ہوئے گا نا اس تو بعد میرے پیغمبر علیہ السلام دا تھوڑا یا دور گزرے ہیں نا کچھ دن گزرے نے تے انج کر کے مفوت ہو گئی ہیں نا او لوگو اللہ عزتہ بڑھیں عطا فرمان دے اللہ کو لو منگن والے بن جاؤ نا اللہ کسے یہودی دیوی دعا
رد نہیں کرتا او لوگو پکارن والا تا بن جا اللہ نو صدا لگان والا بن جانا کچھ دن گزرے نے تو بڑی اممہ فوت ہو گئی ہے صحابہ اکرام نے تدفین کر چھوڑے ہے نا تے میرے پیغمبر علیہ السلام نو پتہ چلیا میرے پیغمبر فرماندے نے فرمایا اممہ کتے ہے فرمایا اللہ دے نبی جو فوت ہو گئی تے اسی انہوں تدفین کر دیتا ہے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا میں نو قبر تے لے کے جاؤ نا میرے پیغمبر علیہ السلام نے پھر اس اممہ دا جنازہ پڑھیا نا او لوگو اللہ دا قرآن ہے اللہ فرماندے نے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اللہ فرماتے نے فرمایا نہ تنگال اولاد نہیں ہے تو میرے دربار تے آنا میں اولادہ بھی دینا میں رزق بھی دینا نا تو منگن والا بن جا میں تنو بے نیاز اولاد دیواں گا ہر چیز دینے والا رزق میرا کھاویں ہر چیز میری کھاویں گا انشاءاللہ جدو ایمان ساڈا ہوئے گا اللہ دلاوا کوئی علاج مشکل کشا نہیں ہے نا اللہ ایسے بندے نو کدی رات دعا نہیں کردا آؤ نا کدی ماں باپ دی بھی دعا لے کے وے کیا کرو نا میرے پیغمبر فرماندے نے فرمایا جندے والدین حیات لوگوں اپنے ماں پیا کو دعا کرایا کرو نا اللہ کدی ماں پیا دی دعا نہیں رد کردہ او سونیا پریشان ہے تنگ حال ہے اولاد نہیں ہوندی رزق دے اندر کمی ہے جا کے اپنے بڑھے باپ جاتے کر کے اللہ دے سامنے کھڑے کر دینا ابا میرے واسطے اللہ کو دعا کر دینا اللہ تیرے باپ دی کدی دعا نو رد نہیں کرے گا اللہ نو سفید داڑی دا بڑائی آئے نا او لوگ اپنے ماں پیان دا دل نہیں دکھانا اپنے ماں پیان دی قدر کرنی سے کجاؤ نا انہیں ایک واقعہ سناواں تے اپنی بات نختام تے لے کر جاواں میرے پیغمبر فرماندے نے فرمایا جڑا بندہ ماں پیا کو دعا کر دلہ سے بندے دی تختیاں ہی بدل کر آکھ دین دے نا او لوگوں آؤں توجہ کر دے جانا وقت دے محدث نے امام ابراہیم سیال کوٹی رحمہ اللہ تعالی اللہ دے بڑی نیک ولی نے محدث نے رمضان دا مہینہ شروع تیلان مسجد اندر ہویا ہے فلاں بندہ کہ اج مسلح سناوے گا فلاں مولوی صحابہ کے تراپیاں پڑھان گے امام صاحب نے انج کر کے والدہ کھڑی ہے تے کہیں دیئے اللہ میرا بیٹا تا محدث بن گیا ہے نا اللہ میرے بیٹے نے محدث بڑھا دیتا ہے نا اللہ انہو کاری قرآن میں بنا دے ماں چل دی بیٹے ابراہیم کو لا کے کہیں دیئے بیٹا اللہ نے تینو محدث تا بنا دیتا تے میرے دل دی خواہش ہے نا مسلح رسول پہ کھڑا کہ تو بھی ترابیاں سنا دینا انج کر کے ابراہیم امام ابراہیم سیال کوٹی اپنی ماں نو فرمان دینے اماں دعا تو کر دے محنت میں کر دینا اجر شاوالا رب تا کر دے گا اللہ والدین دی دعا نو کدی رد نہیں ہو کردہ او لوگوں ماں پیان دی قدر کرن والے بن جاؤ نا ایسے بندے بھی میں ایسے بدترین ایسے بندے دکھا سکنا آگونے گار رکھانے ایسے بندے دیکھے نے جڑے ماں باپ دے چہرے تے تھپڑا مار دینے او ظالم اللہ کو ڈر نہیں ہو لگدا او لوگوں اللہ کو ڈر کے والدین دی قدر کرن والے بن جاؤ نا اگر والدین کو دعا نہیں لے سکنا تے پر دعا بھی نہ لینا کنے لوگ بیٹھے نے یارا مجلس مسجد اندر پری پئی ہے نا چٹیاں داڑیاں ہو گئیاں نے 60 سال عمر کنیاں گزر گئیاں نے کدی ماں پیان دی تیات آئی کرتی ہوئے گی نا او کل عید دا دن نے نا اور پاسے ہی خوشیاں ہون گیا بچے ماں باپ دی انگلہ پھد کے جان گے او ماں باپ دی آت آیا ہی کر دی ہوئے گی او کنے لوگ بیٹھے ہو نا او لوگ کڈا سہانا دن موسم ہویا کر دے نا باپ
دی انگل پڑھ کے چلدا بندہ نظر کٹا سونا آیا کر دینا ہلے چھوٹا جیا بچہ ہے باپ انج کر کے پکڑ کے چلاندہ کٹویا جائے تے باپ اٹھا لیندہ ہے او ظالمو جڑے ماں باپ دی قدر نہیں کرتے اپنے ماں پیاندہ اس نے سلوک کیتا کرو نا تے جڑا بندہ ماں باپ دا دل دکھان دے اللہ ایسے بندے نو دنیا تبرتناک انسان بنا دیندہ ہے اللہ ایسے بندے نو بڑی غلیظ صدامہ دیندہ ہے او لوگو ماں باپ اللہ تعالیٰ دی طرف ایک بڑی وٹی نعمت ہے نا تے جڑا بندہ ماں پیاں دی قدر کردہ ہے میرے پیغمبر فرمانتے نے فرمایا اللہ ایسے بندے نو اپنے قریب بڑا کر لیندے نا آؤنا توجہ کر دے جانا میرے پیغمبر آمینہ دلال احمد مصطفیٰ محمد رسول اللہ فرماندے نے فرمایا ماں پیاں دی دعا اللہ کدی رات نہیں کردہ کسے بچے دیات دے اندر نکلی دعا اللہ کدی رات نہیں کردہ اپنے ماں پیاں دے نال محبت کرنی ہے اپنے ماں پیاں دا اس نے سلوک کرنا ہے نا اور تینوں رب دیاں جنیاں عطاوانے پچھے ماں پیو دیاں دعاوانے او تینوں رب دیاں جنیاں عطاوانے پچھے ماں پیو دیاں دعاوانے او در در تے تور جانا سی تیرے جرمہ سامنے آنا سی او در در تے تور جانا سی تیرے جرمہ سامنے آنا سی او تیرے سار تجھو ٹلیاں بلاوانے پچھے ماں پیو دیاں دعاوانے او پچھے ماں پیو دیاں دعاوانے او اج بن گیا بڑا خطیب میاں جج افسر شیخ الحدیث میاں اج بن گیا بڑا خطیب میاں جج افسر شیخ الحدیث میاں بندے بن گن تیرے فین بڑے پچھے ماں پیو دیاں دعاوانے تے ماں باپ دا بڑی قدر کرنا ہے نا آؤ نا اپنی بات اختتام دی طرف لے کر جاواں میرے پیغمبر آمینہ دلال علیہ السلام اج کر کے اپنے مسلح رسول سے مسجد نبی دے اندر تشریف فرمانے صحابی رسول سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نہ چل دے میرے پیغمبر دے کولا کر دینے اللہ دے نبی جی میری ماں واسطے دعا کر دیو نا اللہ دے نبی جی علیہ السلام قبول کر کے نہیں لے کر آئی نا تے میرے پیغمبر علیہ السلام نے ہاتھ انج کر کے اٹھا کے ابو ہریرہ دی ماں واسطے دعا کی تیئے نا اللہ ابو ہریرہ دی ماں نو مومنہ بنا دے انج کر کے سیدنا ابو ہریرہ فرمانتے نے فرمایا اللہ دے نبی نے دعا کی تیئے تے میں گھر دی طرف دوڑنا شروع کر دیتا ہے انج کر کے چل دیا اب میں اپنے گھر دے اندر اللہ آیا دروازے تے پہنچیا اندروں نہان دی آواز آ رہی ہے تے میں انج کر کے واپس مڑن لگا تے آواز آن دی ہے او ابو ہریرہ ٹھہر جا انج کر کے تھوڑی دیر بعد ماں نے غسل کر کے باہر آ گئی ہے نا تے ماں کہن دی ابو ہریرہ او میرے پیارے ابو ہریرہ میں نہ دے نبی دے کول لے کر جانا میں پیغمبر دا کلمہ پڑھنا چاہنی آ تے سیدنا ابو ہریرہ فرماندے نے فرمایا میں دوڑ اس کر کے لگائی سی نا میں دیکھنا چاہتا سی کہ میں پہلے پہنچنا کہ نبی دی دعا پہلے قبول ہوتی اے نبی علیہ السلام نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی ماں واسطے دعا کی تھی اللہ نے انہوں دی ماں نویں
انج کر کے مومنہ بنا دیتی۔ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا جدو غمگین ہوئے پریشان دی حالت دے اندر ہوئے دربار الہی تے آ جانا اسی اللہ دے فضل دینا۔ اللہ فرماندے نے فرمایا میں تیرے گناہ بھی معاف کر دیواں گا تے تیریاں دعاواں بھی قبول کراں گا۔ اللہ دے فضل دے نال اپنا جدائی والا مہینہ رمضان المبارک دا اپنے کو جدا ہو کے جا رہے ہیں۔ آخری دن، آخری گھنٹیاں، آخری گھنٹے، آخری منٹ رمضان دا مہینہ اپنے کول تے آ سکے نا۔ رمضان دا آخری جمعہ تے میرے پیغمبر فرماندے رہے جمعے والے دن بڑی ایک عظیم کڑی ہے جن دے اندر اللہ دعا قبول کر دے۔ آج ہوئی نہ جائے سارے دن دے اندر درود بقیہ دن دے اندر پڑھو تے میرے پیغمبر فرماندے نے فرمایا جڑا بندہ درود پڑھ دے اللہ بن منگیاں دی دعاواں قبول فرما لیں گے۔ بڑا بابرکت دن ہے، آخری دن رمضان المبارک دے، پتہ نہیں زندگی دے اندر آنا ہے کہ نہیں آنا۔ پچھلے سال ساتھی سی، آج ساتھی مسجد دے اندر موجود نہ ہونگے، اس لیے اپنے گناہاں دی آخری گھنٹے رہ گئے نے۔ رمضان دا مہینہ سن جدا کر کے جا رہے ہیں، پتہ نہیں زندگی دے اندر آنا ہے کہ نہیں آنا۔ اللہ کو روکے آج عہد کر کے چلے جا اس مسجد دے اندر، اگر والدین نہ دلوں کوئی دکھ ہویا اللہ پچایا انہاں نہ پا کہ انہاں کو معافی مانگ لینی ہے، ابا اماں میں معاف کر دے اللہ دی رضا واسطے تے انشاءاللہ یقین ہے ساڈا اللہ تے کہ اللہ ساڈے تقدیر پوری بدل دے گا۔ ایک اعلان ہے آپ نے اس مرکز دے اندر مرکز بلال اہل حدیث دے اندر حفظ دی بہترین کلاس جاری اور ساری ہے جس دے اندر حضرت مولانا عبدالرزاق شاکر صاحب امام و خطیب اس مسجد دے بڑی ہی بہترین انداز دے اندر انہاں بچیانو حفظ دی کلاس جاری اور ساری ہے جن دے اندر بچیانو تقریری مقابلات اور تقریری مقابلے تو علاوہ بھی اور دعاواں بھی سکھلائیاں جاندیاں نے۔ بڑا بہترین نظام الحمدللہ اس مرکز دا چل رہے ہیں اور جننے بھی ساتھی اپنے علیحدہ بچیانو مرکز دے اندر داخلہ کراؤ انشاءاللہ تبارک و تعالی عالم دین بنن کے، حافظ بنن کے، قاری قرآن بنن کے، تواڈے واسطے ساڈے واسطے صدقہ جاریہ ہونگے۔ اور جنہیں لوگ مرکز دے نال اس مرکز بلال دے نال تعاون کردے نے اللہ انہاں دا تعاون کرنا قبول منظور فرمائے۔ اے ساتھیاں دی مدد ہے، ساتھیاں دی محبت ہے قاری صاحب نا کہ بڑا ہی تعاون کردے نے جس کر کے ان مرکز نو اللہ تبارک و تعالی نے آباد فرما دیتا ہے۔ اللہ کو دعا ہے اللہ اس مرکز نو آباد کرن والے دے اللہ تا قیامت تک خاندان نو آباد فرمائے۔ جڑے بندے قاری صاحب نا اس مرکز دے نال بچے نا محبت کردے نے اللہ انہاں نو مال و مال عطا فرمائے۔ اور آخری بات ہے کہ جننے بھی بچے مرکز دے اندر پڑھ دے نے بچے نا محبت کر لی دل کھول کے۔ رمضان المبارک دا آخری جمعہ کی پتہ دوبارہ نیکی کرن دا موقع ملے یا نہ ملے، مرکز دے نال بھرپور تعاون کریا کرو انشاءاللہ تبارک و تعالی۔ اے تہاڈا بھرپور تعاون کرنا کدی رائے گا نہیں جائے گا۔ میری ماواں بہناں بھی آئیاں نے، تسی بھی احباب آئے ہو، جتنا ہو سکے اس مرکز دے نال جنہ اللہ دے گھر نو آباد فرماؤ گے اللہ انہاں سانو آباد فرمائے گا۔ اللہ کو دعائے جو کچھ سنا ہے میرے سمیت سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ سن اس مرکز دے نال دل و جان نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔